آئیے ذرا غور کیجئے، کوئی بشر ایسا نہیں جنہیں دنیا چ ہمیشہ ہمیش رہنا ہے۔ جیڑا پانڈا بنے ہے انہیں ٹہنا ہی ٹہنا ہے، جیڑا مکان بنے ہے انہیں مسمار ہونا ہی ہونا ہے، جیڑا پھول کھلے ہے انہیں مرجانا ہی مرجانا ہے، جیڑا بندہ آیا ہے دنیا تو انہیں جانا ہی جانا ہے۔ نبی سلیمان علیہ السلام دا دور حضرت سلیمان نو اللہ پاک نے بڑیاں عزتاں تے بڑے وقار نال نوازیا سی۔ اللہ نے نبی بھی بنایا اور پوری دنیا دی حکومت اللہ نے نبی سلیمان نو عطا کر دیتی، ہواواں نو تابع بنا دیتا، کائنات دی ہر چیز نو تابع کر دیتا ہے، پرندیاں دیاں بولیاں بھی سمجھ دینے تے نبی سلیمان تخت تے بیندے، ہوا نو کہندے انو چک کے فلانی جگہ تے پہنچا دے، ہوا اس تخت نو اٹھان دی اس جگہ تے پہنچا دین دی۔ معمول دے مطابق نبی سلیمان علیہ السلام تخت تے اتے بیندے نے، نال وزارہ آوی نے، جدوں ہوا نے تخت نو چکے ہے نبی سلیمان دا ایک ساتھی آندہ ہے، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ نبی سلیمان علیہ السلام دے کان دے اندر جدوں ایدی سبحان اللہ پہندیے، ہوا نو کیا تخت نیچے رکھے ہے، فرمایا کون ہے جن نے سبحان اللہ کیا ہے؟ وہ ساتھی آندہ ہے نبی سلیمان جی میں سبحان اللہ کیا ہے۔ فرمایا کیوں آکھے آئی؟ تھوڑیاں شانہ تھوڑیاں عظمتاں ویکھ کے میں اللہ دی پاکی بیان کیتی ہے۔ تے نبی سلیمان فرماندے نے اوے سبحان اللہ کہن والے آ، نبی سلیمان دی بادشاہی بھی ختم ہو جائے گی، نبی سلیمان دا تخت بھی ختم ہو جائے گا، نبی سلیمان خود بھی دنیا تو چلا جائے گا، پر تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی۔ یہ دا مطلب ہے بھی جڑا ہی ہے ذکر اذکار کرنے ہیں انہیں قیامت تک باقی رہنا ہے۔ چگلیاں کرن دی بجائے، گالاں کڈن دی بجائے، غیبتاں کرن دی بجائے، اس زبان نو ناپاک کرن دی بجائے اللہ دا ذکر عطا کریا کرو، اللہ دا ذکر کریا کرو۔ اس ذکر تے فکر قیامت تک باقی رہے گا۔ قرآن کہندہ ہے کوئی فرد و بشر ایسا نہیں جیڑا دنیا چ ہمیشہ ہمیش رہن واسطے آیا ہے۔ کیوں؟ کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے۔ تے بابا جی فرماندے نے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تھوں جانا، اوے کر کچھ قبر قیامت لئی جتھے انہیں ٹکانا۔ مسیتاں جو ٹیلاں بڑیاں لگیاں نے، کلین بھی پئے نے، بڑیاں بڑیاں سونیاں مسیتاں نے، پر نمازی نظر نہیں آؤندے۔ پچھلے دور چ مسیتاں کچیاں نمازی پکے، ہن مسیتاں پکیاں تے نمازی کچے۔ کسے بندے نو آکھو نماز پڑھان دا ٹائم ہی کونی جی، صحیح گل جی، کیا جنہیں بے نماز نے کہے نو آکھو نماز آندا جی ٹائم ہی کونی، کماں تو ویل نہیں ملدا۔ یہ رب نے تینوں کام کرنے واسطے بھیجے، بول دے نہیں وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ نے تینوں میں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ اے دنیا دے جڑے کام نے نا یہ تے زندگی گزارن دا ایک ذریعہ ہے، اصل مقصد تینوں دنیا جے بھیجن دا ہے کہ تو میری عبادت کرے، تے پوری کائنات نو تیرا مطیع بنا دیتا ہے، پوری کائنات تیرے واسطے تے تو انسانہ میرے واسطے۔
ایک شاعر کہندا نا جانور پیدا کیے تیری وفا کے واسطے سر سبز کھیتیاں پیدا کی تیری غذا کے واسطے سورج چاند پیدا کیے تیری ضیاء کے واسطے سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے اللہ اللہ بے نماز مر گیا پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے اینو غسل نہ دیو اینو کفن نہ دیو ایدا جنازہ نہ پڑھاؤ بے نماز نو مسلمانہ دے قبرستان چے دفن ہی نہ کرو اللہ ادھروں بے نماز مرے ہے مال بڑا چھڑ کے گیا ہے جنہ پتران واسطے حلال تے حرام دی تمیز نہیں سی کردہ آج جو ہی پتر آندے نے ابیران دے کپڑے لا لو ایویں آندے وہ بھی نہیں لیں دے کئی چیزاں نہ کٹ کے لا لو کڑیاں لتھ جانیاں نے کپڑے لے جانے نے اوتھوں مولوی اراندہ پتا کرو ساڑھے ابے نو آن کے نو آئی دین یہ نہ چینی وفائی تیرتے دو لوٹے پانی دے بھی نہیں سوڑ دے آج انہاں وہاں سے مال کٹھا کردہ نے تینوں نوان دے بھی نہیں اور جنازہ دے دور دی گالے نوان دے بھی نہیں تے جس بندے دے پتر نوان پھر پیو دی میت اگے رکھ کے رو کے پتر جنازہ پڑھائے خدا دی قسمیں ہو کہ دنیا دا خوش قسمت ترین انسان نہیں جدا بیٹا جنازہ پڑھائے اگلے دن ایک MBBS ڈاکٹر مریا جدی 4000 چیک کرن دی فیس سی مر گیا وہ دا بیٹا بھی ڈاکٹر بیٹا ہن ابے دے کول کھلو کے کی آندہ ہے ابا دنیا دیا ڈگریاں دے کے ٹر گیا جنازے دی دعا یاد ہی نہیں کرائی دنیا دیا ڈگریاں دے کے ٹر گیا دے جنازے دی دعا یاد ابا منو جنازے دی دعا ہوندی نہیں میں پڑھا کی تو انجھے MBBS ڈاکٹر وہ خوش قسمت انسان ہے جدے باپ دی میت اگے پئیے تے پتر رو کے دعاواں کر رہے میں اپنے ابائی دا جنازہ لگا پڑھان اپنا میرے استاد ہے میں کیا استاد جی تو ہی پڑھاؤ کہنے لگے نہیں تینوں کا دے واسے پڑھایا تو آپ پڑھا میں پڑھایا تو انہا رویا میرے کو دعا ہی نہ پڑھی جائیں تو منو بعد میرے استادہ نے ایک گال گئی کہنے لگیا جیڑا درد تیرے دل چاہیے میرے دل چ نہیں ہونا دنیا دے سارے مولوی کٹھے ہو جان جیڑا درد جیڑا دکھ جیڑی ہمدردی اللہ نے تیرے بیٹے دے دل چ رکھی ہو کسے مولوی دے دل چ نہیں اس واسطے زمیندارو میرے بھائیو میرے بزرگو ایک بیٹا اس قابل کر جاؤ کہ تھوڑی قبر تے کھلو کے کم از کم وہ دعا ہی کر لیا کرے تھوڑے واسطے تھوڑے مرن تو بعد صدقہ جاری ہے بہت بڑا قیامت تک سواب دا TCS جاری رہندا جے جڑا بندہ ایک بچے نو عالم دین بنا دیندا ہے انہوں قرآن دا قاری تے حافظ بنا دیندا وہ دنیا جو قرآن پڑھدا ہے پیو نو برابر دا قبر جو سواب ملتا ہے حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ قاری ارشد صاحب دنیا تو گئے نبینے سن تے باپ دنیا تو مریا ہے تے پتر عبد المنان خواب چ ملیا حافظ عبد المنان نو باپ ملیا خواب تے کی آندا ہے پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے نے ایتھے آن کے پچھتانا دوجے پتر بھی نبینے ہوندے انہاں نے بھی قرآن دے حافظ ہی بنا چھڑدا یہ کوئی چھوٹی بات ہے کپڑے اتر جانے نے بابا جی آندے نے نا ہو کے مجبور آخر تختے تے پایا اے اتار لو کپڑے اے دے آخ سنایا اے اوے کسے بھی دل اندر رحم نہیں آیا اے پاڑن پوشاک تھاؤں تھائیں اور گل سن لو پنڈ والے ہو پھر دے کے گسل گل وچ کفنی چا پائی آ لے اوے ویرا تیری ایہوئی کمائی آ چھاڑ دیتا تینو آج پہنا تے پائی آ کسے بھی ساتھ دیتا نائی
وہ جانا جی نال یہ بھی نا بڑی کمال دی ایک گل لکھی سی بھئی قبر چ بھی شک کے کفن چ بھی شک بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے کی اوقات جنہ نال ٹردا سیں تو ہک تن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے اس طرح یہ بول دے نہیں ایویں ہی ہے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے گل بڑی با کمال لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے وہ بولو اے اوقات نا بول دے نہیں ہونا وہ سپیکر تے چلا چھڑو کی ہویا نو گل بڑی با کمال ہے توجہ ادھر میں میری آواز آ رہی جی بولو تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سگات نو پہچان لے او پتہ نہیں یہ بھی ملنا ہی کہ نہیں میں تے کپڑے دیاں ملاں دے مالک ویکھے ہوں جی ٹر گئے نہ کفن ملیا نہ قبر ملی دکانہ دے مالک ویکھے اللہ اکبر اللہ سانو سارے انو خاتمہ بالخیر کر دے اچھی کہہ دعا اللہ دنیا تو جائیے ساڑی زبان دا آخری ورد جڑا ہے وہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آخری ورد اس واسطے میرے بھائیو میں دسنا چاہنا وا موت جیڑی ہے آنی ہے بندہ دنیا تو چلا گیا ہے ایک بندہ اوے جڑا نمازی ہے نمازی بندہ دنیا تو مرن لگدا ہے آمینہ دلال فرماندے نے یہ دی روح اس طرح جسم چو نکل دیئے جویں مشک چو آسانی نہ پانی نکل جاندہ ہے نمازی بندے دی کو تھوڑی عظمت ہے نمازی اپنے گھروں جدو وضو کر کے چلدا ہے نا مسجد وال تے آقا فرماندے نے اے اس طرح جا رہا ہے جویں احرام بن کے حج واسطے بیت اللہ چ جا رہا ہے جیڑا بندہ وضو کر کے نماز واسطے مسجد چاہندا ہے ذرا غور کرو کتنی عظمت ہے نمازی دی ادھروں وضو کر کے بندہ گھروں نکل پیا ہے اللہ پاک اپنے فرشتیاں نو کہندے نے میرا بندہ میرے گھر دے اندر نماز پڑھن واسطے آ رہا ہے میرے فرشتیو یہ دے واسطے جنت دے اندر مہمان نوازیاں تیار کر دیو نمازی بندہ دنیا تو جاندہ ہے جنت دے بہترین رومال نے
उन्हां रुमालां दे अंदर इहदी रूह नूं लपेटिया जांदा है ते नाल फरिश्ते की आंदे ने या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजई इला रब्बिकी राज़ियतम मरज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। अल्लाह थानू मक्के लै जे मदीने लै जे। ताइफ दे अंदर कबर है हज़रत अब्दुल्ला बिन अब्बास की रज़ी अल्लाह तआला अन्हु। मस्जिद भी है लाइब्रेरी भी है। हज़रत अब्दुल्ला बिन अब्बास जो फौत होए ना सीयर उलाम नुबला च अलामा ज़ाहबी लिखते हैं इन्हों नुहा के कफन दे के रखा गया तो बड़ा सोहना परिंदा ना खूबसूरत आन के इन्हों के कफन च वड़ गया। साथी इंतजार करते रहे भी ये परिंदा विचों निकले तो दफन करिए। घंटा 2 घंटे इंतजार करो ना निकले उवें ही फड़ के ना हज़रत अब्दुल्ला बिन अब्बास नूं ना कबर च लाह च रखिया। कबर मिट्टी पा दी। मिट्टी पा के कबर मुकम्मल होई ना ते दुआ लगे ने करन। कबर दे सराणे विचों आवाज आई या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजई इला रब्बिकी राज़ियतम मरज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। एक कबर दे विचों आवाज़ आउंदी है। सारे साथी वेंदे ने बंदा भी कोई नहीं नज़र आउंदा लेकिन कबर दे विचों ये आवाज़ लगातार आई जा रही है। और दुनिया दे लोगो जिहड़ा बंदा नमाज पढ़दा मरदा है जिहड़े बंदे दी मौत खात्मा बिल खैर ते हुंदी है कलमा पढ़दा दुनिया तो चला जांदा है। आमीना दे लाल फरमांदे ने मन आखिरु कलाम ही दाखल आखिरु कलाम ही ला इलाहा इल्लल्लाह दाखल अल जन्ना। इधरों कलमा पढ़दा उधरों मौत आ जाती है उधरों जन्नत दे बगाह च दाखल हो जाता है। लेकिन ये गल्लां सारियां बननियां नहीं नमाज पढ़न। नमाजी दी मौत भी बड़ी आसान है तो नमाजी नूं VVIP प्रोटोकॉल भी कबर च मिलदा ही। बेनमाज मरिया फरिश्ते आए ने काले मूह वाले कबर च दाखल होए। लोहे उन्हां दे जिहड़े नौ ने ना तांबे दे हुंदे ने। आका फरमांदे जमीन नूं फाड़दे होए आउंदे ने ते आन के आंदे ने चल उठ मन रब्बो का तेरा रब कौन है। ये आंदा हा लादरी मैनू ते पता ही नहीं रब किनू कहिंदे ने। मन नबियों का तेरा नबी कौन है। आंदा हा लादरी। मां दीनों का तेरा दीन केड़ा। आंदा हा लादरी। उतों आवाज आउंदी है अन कज़ब अबदी फ़अफ़रिशूहु मिनन नार व अलबिसूहु मिनन नार वफ्तहू लहू बाबन इलन नार। मेरे फरिश्ते हो मेरे बंदे ने झूठ बकिया आंदा मैनू पता ही नहीं रब कौन है नबी कौन है दीन की है। हुण इस तरह करो इहदी कबर दे अंदर जहन्नम दी अग दा बिस्तर ला दिओ। इहदी कबर दे अंदर इनू जहन्नम दी अग दा ही लिबास पहना दिओ। जहन्नम दा दरवाजा इहदी कबर च खोल दिओ। आका फरमांदे ने इहदी कबर दियां दीवारां इधर मेरे वल वेखो इस तरह दुआ हत्थां दियां उंगलां नू दाखिल कीता है। फरमाया दियां कबर दियां दीवारां एवें मिल जांदियां ने इस तरह। इहदियां सज्जियां पसलियां खब्बे पासे बई इहदी इको बंद करो। इहदियां सज्जियां पसलियां खब्बे पासे खब्बियां सज्जे पासे। अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम। ऊंची कह दो आमीन। ते नमाजी आया नबी अलैहिस्सलाम फरमाते ने फरिश्ते आन के जगाते ने ना भावें रात के टाइम दफन किया दिन के टाइम होया की रौला जिहा यार। तवज्जो इको उका बंद कर दो सादा च। हुण ये नेक आया ते नेक नूं फरिश्ते आंदे ने मन रब्बो कांदा रब्बी अल्लाह ठीक। माँ दीनों का तेरा दीन केड़ा आंदा दीनी अल इस्लाम। मन नबियों का तेरा नबी कौन है आंदा नबी जी मुहम्मद
میں ایک حدیث بیان کر لگا سا جدو فرشتے آن کے اٹھاندے نے آقا فرماندے نے نو اٹھایا جاندہ ہے بٹھایا جاندہ ہے سامنے سورج غروب ہون دے ہے یہ آندہ فرشتیاں نو میرا حساب باچ لیا جے پہلو میں نو اثر دی نماز تے پڑھ لین دیو ویلا نمازی نو قبر چوی نماز دی فکر آندہ پہلو نماز پڑھ دی نماز میری جان رہی ہے باچ حساب دے تو فرشتے آندے نے نمازاں پڑھن دے ویلے گزر گئے ہونتے اجر لین دے ویلے شروع نے ادھروں آندہ ربی اللہ دینی علیہ السلام نبی جی محمد صلی اللہ علیہ وسلم اتو آواز ہوں دیئے ان صدقہ عبدی میرے بندے نے سچ بولے ہے فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَفْتَهُ لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ جنت دا بہترین بسترے دی قبر چلا دیو جنت دا لباس نو پہنا دیو جنت دا بسترے دی قبر چلا دیو سبحان اللہ اللہم اجعلنا منہم اللہ سانو اینا جو کر دے اونچی کہو آمین یہ قبر ہے آخرت دیا منزلہ جو پہلی منزل قبر ہے قبر یاد کر دیئے تینو 5 دفعہ تو نہ یاد کرے روز 5 دفعہ یاد کر دی آندھی انا بیت التراب میں مٹی دا کچا مکان ہوں بھائی اور کوٹھیاں چ زندگی بسر کرنے والیا ایسی تو بغیر تینو نیندر نہیں آؤں دی میں مٹی دا کچا مکانا انا بیت التراب تھلے بستر بھی مٹی دے اتے بھی مٹی سجے کھبے بھی مٹی مٹی نہ مٹی بن جائیں گا تیرے سارے وجود نو مٹی نے کھا جانا لیکن تیری جڑی ریڑھ دی ہڈی ہے انہوں نہیں کھانا انہوں عجب الزم کیا جاندہ ہے نبی علیہ السلام نے فرمایا یہ قیامت تک جڑی ریڑھ دی ہڈی ہے ایویں ہی رہنی ہے کئی قبراں نہیں تسی پڑھ دے وچوں ریڑھ دی ہڈیاں نکل دیاں یہ دے اتے پورا ٹانچہ آقا نے فرمایا بندے دا تیار کیتا جانا ہے انہوں نہیں مٹی کھاندی تے کئی وجود ایسے بھی نے جنہ پورے وجود نو ہی قبر دی مٹی نہیں کھاندی انبیاء دے وجود نے صحابہ دے وجود نے شہداء دے وجود نے اولیاء دے وجود نے ایک قرآن دا قاری تے حافظ جدو دنیا تو مرد ہے وَأَوْحَا إِلَى الْأَرَضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ آسمان تو آواز ہوں دیئے مٹیے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے ہے ایدہ گوشت نہ کھائیں مٹی آندی اللہ میں کیویں کھا سکنی ہاں ایدے سینے تے تیرا قرآن ہے جدے سینے قرآن ہوئے نا قاری ہوئے قرآن دا حافظ ہوئے دین دا انہوں قبر دی مٹی نہیں جے کھاندی اگر چاہندے ہو نا ساڑھا وجود بچیا رہے مٹی نہ کھائے روز قرآن دی تلاوت کریا کرو بلا ناگا ساڑھے پسرور دے قریب ایک پینڈ ہے وہ تھے قبرستان جی قبر پہ کڈن چوری صاحب پہ اچانک نال دی قبر ڈگ پہ اتنی خوشبو آئی پورے قبرستان نے انہیں معطر کر دیتا وہ بندے جڑے نے نا وہ حیران پریشان ہو گئے بڑی خوشبو آئی اس قبر چو وہ پوری دیوار ہی ڈگ پئی سی ویکھیا کفن ویکھیا تے انہوں اجے مٹی بھی نہیں لگی تے قبر کفن پرا کیتا دے ویچے کہ بابا چٹی داڑی آلا وہ دی داڑی ایویں بھی چمکے جو ہونی تیل لایا پتا کیتا دے بابے نو مریا بھی 22 سال ہو گئے 22 سال وہ بابے دی بیوی زندہ ہی بیبے انہوں ماں نو پوچھا بھی اماں یہ بابے رہا کوئی عمل ایسا بڑی خوشبو آئی ہے دی قبر چو اور میت بھی ہوویں ہی ہے جویں ہونی نو آگے لمحہ پایا انہیں کہا اور کہ عمل دا تے پتہ کو نہیں یہ جو قرآن پڑھدا ہی بالکل ان پڑھ سی قرآن انہوں ہوندا نہیں سی تے لینا دے اتے انگل ماری جاندا ہی اللہ بھی حق ہے اے بھی سچ ہے اے بھی پاک ہے اے بھی لا شک ہے اللہ اے بھی پاک ہے بس ایویں ہی قرآن پڑھی جاندا ہے تے روزداری 2 پارے ایویں ہی انگلاں مار کے پڑھدا ہی ہن جیڑا بندہ قرآن دیاں لینا تے انگل مار کے آکھے اللہ اے بھی حق ہے وہ دے وجود نو دے قبر دی مٹی نہیں کھاندی جڑا روز قرآن پڑھے گا انہوں کھائے گی اسی ہن ساڈے کو جدوں دا اترا موبائل آ گیا ہے کنجر خانہ 24 گھنٹے اے دے تے انگل چل دی ہے قرآن تے انگل ہی نہیں چلتی ساری رات ساڈا نوجوان طبقہ جڑا فیس بک ویندا ہے
صبح دی اذان تو گھنٹہ پہلو سو جان گے، نہ فجر دی نماز، نہ کوئی روزہ، نہ کوئی قرآن، ککھ کنڈا نہیں کر دے۔ اس موبائل نے جوانیاں تباہ و برباد کر دیتی ہیں۔ یہ جڑی انگل تو پھیرنا نا، اس انگل نے قیامت نو گواہی بھی دینی ہے۔ تے اے انگل تیری میری اگر قرآن تے پھرے تے پھر او دا مزہ وکھرا نہیں، وہ بول دے نہیں۔ روز تو قرآن پڑھیا کرو، پارا نہیں تے ادھا پارا نہیں تے پائیے ہی پڑھ لیا کرو، پر قرآن پڑھن چ ناگا نہ کرو۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ نفلہ چ منگدا ہے، ایک دعا کردا ہے وہ بھی منگدا ہے، ایک بندہ قرآن پڑھدا ہے منگدا نہیں۔ جڑا دعا کر رہا ہے انہوں ملنا ہے، جڑا نفلہ چ منگدا ہے انہوں ملنا ہے۔ قرآن پڑھنے والا منگدا نہیں، پر قرآن پڑھی جا رہا ہے، وہ تو آواز آوندی ہے تو قرآن پڑھی جا، میں تینوں بغیر منگن تو ہی عطا کری جاواں گا۔ اس واسطے دنیا چ قرآن پڑھو گے تے جنت چ ماں باپ دے درجے بھی بلند ہون گے۔ ایک درجہ کڈا ہے جنہ زمین اسمان دے درمیان خلا ہے۔ قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں، موت گھر تیرے روز مار دیے پھیریاں، قبر نو اڈی کا روز۔ قبر کی آندھی انا بیت الظلمہ، میں نیرے دا گھر ہاں، اتے دیوے بالے جنہیں مرضی اندر روشنی نہیں ہونی، عملہ دا دیا بال کے آئی۔ انا بیت التراب، میں مٹی دا مکان ہاں تے بستر عملہ دا لے کے آئی۔ انا بیت الدود، میں سپ تے ٹھویاں دا گھر ہاں، میرے سپ تے ٹھوئے بڑے زریلے نے۔ آقا فرما دے سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک دا زہر نہیں جائے۔ اور سنن ترمذی دی روایت ہے سپ اگر قبر چوں بوم باہر کٹ کے پھوک مار دے نا، روئے زمین تے قیامت آ جائے، سبزہ کوئی نہ نظر آئے۔ اللہ اپنا بھروسہ نہیں ہوں تیرا کڑی پل دا، کرنا ایمان پلا دس کیڑی گل دا، تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں۔ ایڈا وڈا مجمع دسو کیڑا بندہ جڑا آندا میں سا میری ہے، تے پھر ایویں آندے او بھی زمین میری ہے، او بھی مکان میرا ہے، انہیں ہاتھے میرے نے۔ مولوی جی چھاڑی گلاں دے میں 5 مربیاں دا مالک ہاں، تو تے ساہ دا مالک نہیں جڑی تیرے وچوں نکلن ڈئی ہے۔ مان کانو کرنائی حسن تی جوانی دا، زندگی تیری جیویں بلبلائے پانی دا، ختم کر جانا تینو موت دیاں نیریاں۔ بولو اس طرح ہی ہے نا، بول دے نہیں۔ اللہ اکبر اللہ۔ ایویں کانو چلیا اے جہان سارا ملیا، خالی ہاتھ ہوویں گا تو جدو ایتھوں چلیا، مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں، مٹی وچ دب دینا تینوں رشتہ داراں نے، چہرہ ویکھ ڈر نہیں اے تیرے گوڑے یاراں نے، گوڑیاں نے جنہاں نال یاریاں اے تیریاں، گل بڑی با کمال، پلا تیتھوں نہیں ہوندا تے برا بھی نہ کر تو، بدیاں دے نال اپنی چولی نہ پر تو، سچیاں نے سبے گلاں پسروری اے تیریاں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔